والنجم إذا غوى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حبیب الرحمن صاحب حفظہ اللہ تعالی، نجات میڈیا والے، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے عظیم خطیب بقیت السلف ولی کامل محترم جناب حضرت مولانا عبد الواحد سلفی صاحب حافظہ اللہ تعالی، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث عالمی ضلع گجرات، بڑیاں پیاریاں پیاریاں بڑیاں شاندار علمی باتاں تواڈے گوش گزار کر چکے نے۔ دعا فرماؤ اللہ انہاں دے علم و عمل دے اندر زندگی دے اندر برکت نصیب فرمائے۔ بڑے مقدراں والے ہو، بھاگاں والے ہو، جس مالک نے تانوں اس گئے گزرے دور دے اندر بھی اپنے کر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ اور میرا ایمان ہے جب تلک رب دے گھر دے اندر بیٹھاں گے مالک دیاں رحمتاں ہوندیاں جان گیاں، اور جدو اسی رب دے گھروں اپنے گھراں ول جاواں گے اللہ ساڈے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے۔ اس واسطے بڑی دل جمی دے نال پیار اور محبت دے نال تشریف رکھو۔ اللہ تمام دا آنا بیٹھنا سننا سنانا
اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا عبدالغفار صدیقی صاحب حافظہ اللہ تعالی، انہاں کولو قرآن و حدیث دیاں باتاں سندے ہی رہندے جے۔ چاند ایک باتاں جو تواڈے گوش گزار کرنا چاہنا، اللہ سن سنا کے ایدے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ آمینہ دے لال جناب محمد، ذرا پیار محبت دا ثبوت دیندے جایا جے محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر جلوہ گر ہوئے، اے رب دا ساڈے تے بہت بڑا انعام ہے۔ دنیا دے اندر اللہ دے انعامات تے بڑے نے، او دے احسانات بہت زیادہ نے، او دیاں نعمتاں دا شمار ہی نہیں۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، رب دیاں اینیاں نعمتاں نے بندہ گنن لگ جائے تے رب دیاں نعمتاں بولو گن سکدے، رب دیاں نعمتاں گن نہیں سکدے، شمار نہیں کر سکدے۔ ویکھ لو ہے ساریاں نعمتاں نے، آسماناں دا بنانا، زمیناں دا بنانا، ندی نالیاں دا بہنا، ہواواں دا چلانا، بارش دا نازل کرنا، چڑیاں دا چہچہانا، شیران دا گرجنا۔ بندہ دور نہ جائے، اپنے 5-6 فٹا وجود والی نظر دوڑا لینا، اللہ نے نعمتاں دی بارش بسا دیتی ہے۔ ہاتھ بنائے تے بڑے پیارے، چلن لئی پیر دیتے تے بڑے پیارے، اکھاں دتیاں نے، کان دیتے نے، زبان دیتی ہے، اور جناب دل دھڑکن واسطے عطا فرما دیتا ہے ساریاں نعمتاں نے، سارے رب دے احسانات نے، انعامات نے، لیکن رب نے احسانات جتلائے نہیں، یاد ضرور کروائے نے، لیکن ایک احسان ایسا ہے، ایک نعمت ایسی ہے جو رب العالمین نے عطا فرما کے نا مومنانو احسان جتلایا ہے، یاد کروایا ہے، اور اپنا قرآن نازل فرما دیتا ہے۔ ذرا پیغام خدا بندی سماعت فرما لو، اللہ ذو الجلال دا قرآن ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اچھی کہہ دیو ہون تا اگر چوپ بیٹھے آ رہے ہو، ایک واری پھر پیار نال کہہ دیو سبحان اللہ۔ ہون پتہ لگا بیٹھے ہو اللہ دے گھر دے اندر، اللہ تو اڈا پیار اپنے دربار دے اندر قبول فرما لوے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ ذو الجلال نے قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام تے نازل فرمایا ہے، اور مومنانو رب العالمین فرما رہے نے،
ایمان دا دعویٰ کرنے والو مومن بندے ہو، میں رب العالمین نے تواڈے تے احسان فرمایا، اس احسان نو یاد کریا کرو۔ میں رب نے تواڈے وچ تے تواڈے وچوں ہی اپنا ایک رسول مبعوث فرما دیتا ہے، اور جدا نام محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال نے پیدا فرما کے نا بہت بڑا احسان فرما دیتا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے اس احسان نو یاد رکھیا کرو۔ یاد کس انداز نال رب العالمین دے احسان نو رکھاں گے، اور یاد رکھن دا طریقہ بھی خود رب نے بڑا آسان ترین بتلا دیتا ہے کہ اس احسان نو یاد کی میں رکھیا جائے گا۔ ویکھ لو شکریہ ادا رب العالمین دیاں اینا نعمتاں دا کیویں ادا کیتا جائے گا، اور اس احسان نو سہل ترین طریقہ جو رب العالمین نے یاد رکھن دا بتلایا ہے نا، او دے بارے بھی اللہ ذوالجلال نے قرآن اتار دیتا ہے۔ سن لو ذرا اللہ دا قرآن ہے تے تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، لہلا جایا جے، اور قرآن دے نور نال اپنے دل و دماغ نو، اپنے دلان دے بنجر زمینہ نو آباد کر کے لے جایا جے۔ اللہ ذوالجلال احسان یاد رکھن دا طریقہ کار بتلا رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ ذوالجلال قرآن ویکھ لو اپنے پیارے پیغمبر دی ذات اتار رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، رب آندے نے میں عرش والا رب اپنے پیارے پیغمبر دی ذات درود بھیجنا وائے، اور رب دا درود پڑھنا، رب دا درود بھیجنا، اے دے تو مراد کی ہے اللہ دا درود بھیجنا اے وے اللہ ذوالجلال اپنے پیارے پیغمبر علیہ السلام دیے عظمت دا تذکرہ اپنے فرشتیاں دے اندر کر دے نظر آؤندے نے، اور اجتماع فرشتیاں دا ہے تے اللہ ذوالجلال اپنے محبوب پیغمبر علیہ السلام دی عظمت بیان کر رہے نے، شان بیان کر رہے نے، مقام و مرتبے دا تذکرہ فرما رہے نے، اور رب دا درود پڑھنا کی ہے اللہ عظمت اپنے پیارے دی بیان کر رہے نے تے کنج کر دے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اللہ ذوالجلال کنج اپنے پیارے پیغمبر دا مقام تے مرتبہ بیان فرما دے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے یا ایہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور۔ رب دا درود بھیجنا ویکھ لو اللہ مقام مرتبہ بیان کر رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے والضحیٰ، سبحان
سبحان اللہ سبحان اللہ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی اللہ ذوالجلال فرما رہے ہیں الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک کہتے اللہ ذوالجلال اعلان فرما رہے ہیں یا ایھا النبی انا ارسلنا کا شاہدن ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا اللہ ذوالجلال فرما رہے ہیں میں اپنے پیارے پیغمبر علیہ السلام نو شاہد بنایا ہے مبشر بنایا ہے میں اپنے پیارے پیغمبر علیہ السلام نو چمکدا ہویا سورج بنا دیتا ہے اور آقا علیہ السلام آئے نا دنیا دے اندر تشریف لے آئے ویکھن والے ویندے رہ گئے نے اور ویکھن والے گلاں کر دینے تبصرے کر دینے آندے نے آج ایڈا پیارا تے ایڈا سونا ہے آج تک اساں ویکھے آئی نہیں ہے عرشاں تو آواز آ رہی ہے ویندے کنج میں رب نے ایڈا پیارا کسے نو بنایا ہی نہیں سبحان اللہ جد حسن تے رب وی ناز کرے جد حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے او طٰہٰ یاسین مزمل دے پا رب کولو لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا جد حسن دے جگ وچ تم پہ گئے او تے نبیاں دا سلطان آیا سبحان اللہ اللہ ذوالجلال دا ویخلو درود پڑھنا اے وے آقا علیہ السلام دے عظمت بیان کر رہے ہیں رب فرشتے آندے اندر اللہ ذوالجلال فرما رہے ہیں وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ میرے فرشتے بھی میرے محبوب پیغمبر دی ذات درود پیج دینے اور رب دا درود پیجنا اے وے اللہ اپنے پیارے پیغمبر دا مقام فرشتیاں دے اندر بیان کر دینے اور فرشتیاں دا درود کیے رب دے فرشتے اپنے رب کو لو پیارے پیغمبر دی عظمت دیاں دعاواں کر دے جان دینے اللہ سونے ہم بلند و بالا مکرم و مرتبہ عطا فرما دے شان ودا دے عظمت ودا دے اپنے محبوب پیغمبر علیہ السلام دیے اور اگے نا اللہ ذوالجلال فرما رہا نہیں کیا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما
ایمان دا دعویٰ کرنے والے ہو، اپنے آپنو مومن کہلانے والو، مسلمان کہلانے والو، تسی بھی میرے پیغمبر تے درود پڑھیا کرو، کسرت نال درود و سلام بھیجیا کرو نا، اور درود پڑھنے تے مسنون درود پڑھیا کرو۔ اے ویکھ لو جدو بندہ درود کسرت نال پڑھدا جاندا ہے، ہن اسی درود پڑھاں گے، آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود پڑھاں گے، ویکھ لو ساڈے درود پڑھن دے نال آقا دی شان ود نہیں چلی، تے جے نہ پڑھاں گے آقا علیہ الصلوۃ والسلام دی شان وچ کمی واقع نہیں ہو چلی۔ اے اسی اگر پڑھاں گے تے اپنا ہی فائدہ ہے، اپنا ہی فائدہ ہے، اپنا ہی فوائد نے۔ حضرت حسان کہہ دیو رضی اللہ تعالی انہو بڑا پیارا نقشہ کھینچے ہے، فرماندے نے ما ان مدحتو محمدم بے مقالتی، گل کیتی ہے تے کمال کر دیتی ہے، ما ان مدحتو محمدم بے مقالتی ولیکن مدحتو مقالتی بے محمد۔ جناب حسان رضی اللہ تعالی عنہ کہہ رہے نے میں اپنے کلام نل آمینہ دلال دی مدہ بیان نہیں کر سکتا ہے، لیکن ولیکن مدحتو مقالتی بے محمد، بلکہ میرے کلام دے آمینہ دے لال علیہ السلام دے مدہ کرن دے نال میرے کلام دی شان ود جایا کر دیئے، میرے کلام دے اندر جناب رونق تے بہار آ جایا کر دیئے۔ آقا علیہ السلام دی ذات درود پڑھاں گے، ساڈا اپنا ہی فائدہ ہے، اپنا ہی فائدہ ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ ایک وری میرے تے درود پڑھدا ہے، اللہ ذوالجلال دے تے اپنیاں 10 رحمتاں دا نزول فرما دیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ، جیڑا بندہ 10 وری ہے آقا علیہ السلام دے ذات تے درود پڑھے گا، اللہ ذوالجلال دے تے 100 رحمتاں دا نزول فرما دیندے نے۔ جیڑا بندہ 100 وری ہے آقا علیہ السلام دے ذات تے درود پڑھدا ہے، اللہ ذوالجلال دے سارے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دیندے نے۔ اور میں تے کتاب دے اندر اے بھی پڑھے آئے جیڑا بندہ 1000 وری ہے آقا علیہ السلام دے ذات درود پڑھیا کردا ہے، اے روزانہ زندگی دا معمول بنا لیندا ہے۔ روزانہ 1000 وری ہے آقا علیہ السلام دی ذات درود پڑھدا رہندا ہے، اونی دیر انہوں موت آئے گی نہیں جب تک جنت ویچ اپنا محل نہ ویکھ لوے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اویا درود دیاں برکتاں جے، درود دے فوائد جے، درود دے ویکھ لو کنے بڑے فائدے ہی فائدے نظر آ رہے جے۔ اللہ درود آقا دی ذات دے پڑھن دی توفیق عطا فرما دے وے۔ اسی جناب فیس بک تے جھٹے رہنے ہیں، نیٹ تے جھٹے رہنے ہیں، ادھی رات تک 4 گھنٹے تک جناب فیس بک تے جناب لگے رہنے ہیں، تے 2-4 وری درود پڑھنا ساڑھے مقدران دے اندر نہیں ہویا کردا۔ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فجر دے بعد 10 وری درود پڑھدا ہے، حضرت
حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ فجر دے بعد جیڑا بندہ مغرب دے بعد 10 وریے آقا علیہ السلام دی ذات تے درود پڑھدا رہندا ہے قیامت والے دن میں محمد اپنے اس امتی دیاں سفارشاں کراں گا اور میری سفارش مان کے اللہ اس پیارے امتی نو جنت دا حقدار بنا دیں گے۔ اوے آؤ نا درود نل پیار پا لئیے، درود نل محبتہ پیدا فرما لئیے۔ آقا علیہ الصلوۃ والسلام جیسا رب نے جو احسان فرمایا ہے نا، احسان یاد رکھن دا بہترین آسان ترین طریقہ ہے کہ کثرت نال درود پڑھ دے رہیے، زیادہ تو زیادہ ہے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات درود پڑھ دے رویا کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نال حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ جا رہے نے عبد الرحمن کہنے لگے مدینے و باہر اجے گئے نا، ایک باغ دے اندر پیارے پیغمبر علیہ السلام داخل ہو گئے نے۔ آقا علیہ السلام نے نفل نیت لینے سجدے اندر چلے گئے نے، اینا لمبا آقا علیہ السلام سجدہ کر دینے پہ آئے اور منو خطرہ محسوس ہو لگ پہ آئے۔ آقا علیہ السلام دی رونا کتے پرواز کر گئی ہوئے، لمبا سجدہ کرن دے بعد پیارے پیغمبر علیہ السلام نے سجدے تو سر چکے آئے، سلام پھیرے آئے۔ آقا علیہ السلام ویندے نے پیارے عبد الرحمن دا رنگ اڈیا نظر آ رہے آئے۔ آقا علیہ السلام فرماندے نے عبد الرحمن پیارے آئے، خیر تے ہے وے پریشان نظر آ رہے آئے۔ آقا جی میں تے پریشان اس وجہ تو ہو گیا، اینا لمبا سجدہ میں تے ڈر گیا کہ تہاڈی روح نہ پرواز کر گئی ہوئے، میں تے تاں پریشان ہو گیا میں۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے عبد الرحمن پیارے جناب جبریل میرے کول آئے سانے اور آ کے آندے نے اللہ دے نبی جی ہیں جیڑا تہاڈا امتی ہے جنی دیر تہاڈے تے درود پڑھدا رہندا ہے اونی دیر اللہ او دے تے رحمتاں دا نزول کر دے رہندے نے تے رب دے فرشتے او دے واسطے رحمت دیاں دعاواں کر دے رہندے نے۔ تے میں تے سجدے دا شکریہ دا سجدہ کرن دے آسا کہ اللہ ذوالجلال نے میری امت نو اینی عظمت عطا فرما دیتی ہے، اللہ ذوالجلال نے میری امت تے اینے انعامات فرما دیتے نے۔ اوے آؤ نا پنڈی چک والے ہو کلیاں بیٹھے آقا دی ذات درود پڑھیا کرو، چل دیاں پھر دیاں درود پڑھیا کرو۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات کثرت دے نال درود پڑھیا کرو، رب دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا۔ ویکھ لونا آقا علیہ السلام دے کول ایک دن حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آ کے بہ گیا نے، گلاں کر دیاں کہنے لگے اللہ دے نبی جی میں اللہ دے ورد و وظائف واسطے کوئی ٹائم مختص کیتا ہے، کوئی مخصوص ٹائم ہے جدے اندر میں ورد و وظیفے کثرت نال کرنا وا دعاواں کرنا وا۔ آقا علیہ الصلوۃ والسلام کو سوال کردا ہے اللہ دے نبی جی میں اس ٹائم دے وچ درود کنا کو پڑھا؟ انج سمجھ لو ایک گھنٹہ۔ جناب ابی بن کعب آندے نے میں دعا کرنا وا ورد و وظیفے کرنا وا تے 20 منٹ گھنٹے دے وچوں میں تہاڈے تے درود پڑھ لواں، ایک کام میرا عمل ٹھیک ہے؟ آقا علیہ السلام فرماندے نے او بھائی پیارے گل تے ٹھیک ہے، عمل تے بڑا چنگا ہے، پر درود زیادہ کر لویں تے ہور تیرے واسطے فائدہ ہے۔
کہنے لگے آقا جی ادھا گھنٹہ درود کر لینا ادھا گھنٹہ دعا کر لانگا آقا علیہ السلام فرماندے نے کام تے بڑا بہترین ہے اگر درود زیادہ کر لویں تے تیرے واسطے اور بہتر ہوئے گا جناب ابی کہنے لگے 40 منٹ درود پڑھاں گا 20 منٹ دعا کر لواں کراں گا اے عمل ٹھیک ہے آقا علیہ السلام فرماندے نے ہے تے بڑا ٹھیک ہے اگر درود زیادہ کر لویں تے اور تیرے واسطے فائدہ تے تیرے واسطے بہتری ہے جناب ابی بن کعب آندے نے اللہ دے نبی جی اے پھر جیڑا ٹائم میں دعا تے بھی لانا ہے ہن سارا وقت پڑھدا رہواں گا تے تواڈے تے درود ہی پڑھدا رہواں گا آقا علیہ السلام فرماندے نے ابی پیارے آ پھر گل سن لے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اذن تک فہمک ویکفر لک ذنبک اوے بھائی پیارے اجے تو میرے تے درود پڑھدا رہے گا میں رب دا نبی کہہ رہا ہاں اذن تک فہمک اللہ تیری زندگی دے وچوں سارے دکھ تے غمی ختم کر دین گے جڑے پریشان رہندے ہو نا کاروبار دی وجہ تو اولادہ نافرمان ہو گئیاں نے نافرمانی دی وجہ تو پریشان رہندے ہو فصلہ تباہ ہو گئیاں نے قید پہ گیا اور جناب ویکھلا اور کئی قسمہ دیاں ٹینشناں تے پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے آقا علیہ السلام فرماندے نے اگر درود پڑھدا رہے گا اے دکھ پاویں دنیا دینے تے پاویں آخرت دینے اللہ درود برکت نال تیرے سارے دکھانوں کفور فرما دین گے وَيُكَفِّرُ لَكَ ذَنبَكَ آقا علیہ السلام فرمان دینے درود پڑھن دی برکت نال اللہ تیری زندگی دے سارے گناہوں معاف فرما دین گے سبحان اللہ او نبی کہہ رہے نے جدے ورگا رب نے دجا بنایا ہی کوئی نہیں بولو دجا بنایا بولو بنایا آج لوگ گلاں کر دیں جی بھابیاں دا تے پیر ہی کوئی نہیں یہ تے ہے ہی بے پیرے نے اوے سونیا آج لوکاں دے پیر نے اگے او دا پیرے پھر اگے او دا پیرے اللہ ذوالجلال دی قسم ساڈا پیرو پیرے جدا اگے پیر ہے ہی کوئی نہیں غلط لوکاں دا غلط بیانے سنو کن لا کے ساڈا اعلانے جدے دنیا ہوتے نہیں ملدی نظیرے ساڈا پیر کملے او پیران دا پیرے جو سارے جہانوں انوکھا نیارا جو سارے جہانوں انوکھا نیارا جدا نام نامی محمد پیارا ویکھ لو آمینہ دے لال علیہ السلام نو اساں پیر پڑھ لے آئے مزمل مدثر بشیر و نذیر اسی ہاں مریدو دے او ساڈا پیرے اسی کوئی نہیں کر دے اضافہ اضافی سانو پیر سونا محمد ہی کافی بہتے پیر والے او ویرو پراؤ میرے پیر ورگا کو لب کے لے آؤ تو آڈے پیر و مرشد جننے وین سارے تو
آڈے پیر و مرشد جننے بھی نے سارے میرے پیر دے پیران دے جوتی تو وارے تو آڈے پیر و مرشد جننے بھی نے سارے میرے پیر دے پیران دے جوتی تو وارے جو سارے جہانوں انوکھا نیارا جدا نام نامی محمد پیارا اوہ ساڑا پیر تے او پیرے جدا نام لے آئے سینے ٹھنڈ پہ جائے محمد پھر کہہ دیو محمد صلی اللہ علیہ وسلم جدا نام لے آئے سینے ٹھنڈ پہ جائے تے بلان دے اتے جمیں کھنڈ پہ جائے سبحان اللہ سبحان اللہ او آقا علیہ السلام اپنی زبان نبوت فرما رہنے اے پیارے او بھائی گل سن لے اگر ہر ویلے درود پڑھدا رہے گا اذن تکفا ہمک وایو زمب لگا ہمک آقا علیہ السلام فرما رہنے وایو کفر لگا زمبک اے پیارے او بھائی اللہ تیری زندگی دے گناہ مٹا دیں گے تے تیری دنیا آخرت دے غمانو اپنی رحمت نال دور فرما دیں گے سبحان اللہ سبحان اللہ درود دی برکت بہت زیادہ برکتاں جے درود دے فوائد ہی فوائد جے میں آنا جیڑا کسرت نال درود پڑھ دے نا اللہ دی قسم مستجاب الدعوات بن جاندہ جے او دی دعا درود دی برکت نال اللہ رد کر دے ہی نہیں جے اللہ قبول فرما لیں دے جے بقیت السلام مولانا عبدالواحد جان دے نے اور اچھی طرح یہ بزرگ اونا بزرگانو جان دے نے صوفی محمد عبداللہ مامو کانجن والے کہہ دیو رحمت اللہ علیہ رب دے ولی گزرے نے اپنے اکابرین و بزرگانو یاد رکھیا کرو او جیڑی بھی دعا کر دے سن اللہ قبول فرما لیندے سن دعا جیڑی بھی کر دے سن اللہ من لیندے سن بزرگاں نے نا گل سنائی صوفی صاحب کو نا خامت بیوی آ گیا جوڑا ایک آ گیا کہنے لگے حضرت صاحب صوفی صاحب 3 مہینے ہو گئے نے ساڑا پتر گواج گیا گم ہو گیا لبدا نہیں پیا تے دعائی کر دیو اللہ ساڑا پتر واپس کر دے وے کہ تو لب جاوے صوفی صاحب زور دی نماز پڑھی ہے تے کمرے دے اندر داخل ہو گیا نے کہاں لگے عرشہ مالے ربا انہوں میں سنیا کلیا کہ میرے کو لا کے دعا کرواؤ میں نہیں انہوں جاندہ اللہ تو اینا دے دل وچ گل پائیے میرے بندے میرے یار کل جاؤ تے او دے کولو دعا کرواؤ اے میرے کولو دعا کروان پتر دی آئے نے اللہ زور دی نماز پڑھیے اثر دی نماز تاں پڑھنی ہے جے اینا دا بیٹا واپس لے آویں جڑے رب والے ہوندے نے نا جڑے جنہاں نے رب نال یاری لائی ہوئے نا انہاں نو اپنے رب تے مان بھی بڑا ہوندا ہے آقا علیہ السلام فرماندے نے بندہ رب نو کو قسم دے کے کہہ دے وے کو گل ہے اللہ اپنے پیاریاں دیاں قسماں دی لاج رکھ لیندے نے یاری لائیے تے صحیح رب نال اسی یاری ٹیلی ویژن نال لائیے یاری موبائل نال لائیے
4 گھنٹے فیس بک تے نوجوان برباد کر دیندا ہے۔ وہ فیس بکیو انگریز دی بک کھول دیو، کدی اللہ دی بک بھی کھول کے ویکھیا کرو، رب دا قرآن بھی تے کھول کے ویکھیا کرو نا۔ اساں بھلا دتیاں نے وہ گلاں، اکابرین دیاں اداماں بھول گئے۔ سلفی صاحب میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ دی گل سنان ڈے سانا، میں بھی ایک سنا دینا، یاد آئی ہے۔ اسی تے ٹی وی ویندے ہاں سو جانے ہاں، نیٹ چلاندے ہاں سو جانے ہاں، فیس بک چلاندے ہاں سو جانے ہاں، وہ جے ڈرامے فلماں فیس بک چلاندے ہاں ویندے ہاں سو گئے، جے ستے ہاں موت آ گئی تے رب دے دربار وچ کیڑا منہ لے کے جاواں گے؟ سوچے کدی؟ نہ سون دیاں دعاواں یاد رہیاں، نہ ایت الکرسی پڑھنا یاد رہی، نہ سورہ ملک دی تلاوت کرنا یاد رہی، تے دعوے کرنے ہیں عشق رسول دے کہ اسی عشق رسول دے دعوے کرنے ہیں، نبی نال عشق ہے تے نبی نال پیار ہے تے نبی نال محبت ہے۔ ویکھو جنہاں نے نبی دیاں گلاں منیاں نے، میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ پیر دے اندر نہ کچھ زخم ہو گیا ہے تے علاج کروان لئی چلے گئے، شیخ الاسلام مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ نال نے، تے علاج کرنے والا ڈاکٹر یہودی ہے، مسلمان نہیں۔ کہنے لگا حضرت یہ آپریشن ہوئے گا تے تو انہوں بے ہوش کر کے آپریشن کرنا پئے گا۔ کہنے لگے اچھا بے ہوش کرنا ہے؟ جی بے ہوش کرنا ہے۔ کہنے لگے پھر کھلو جاؤ۔ جدو دا مینوں پتہ لگا ہے نبی دی حدیث پڑھی ہے کہ سون تو پہلا سورہ ملک پڑھ دے ہوتے بولو پھر اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ کہنے لگے ادو تو لے کے آج تک میں سون تو پہلا سورہ ملک پڑھنا کدی بھولیا ہی نہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر مینوں سورہ ملک پڑھ لین دے ہو، پھر مینوں بے ہوش کر لیا جے۔ ڈاکٹر نے نا اے شیخ صاحب میر صاحب سورہ ملک پڑھن لگ پے، ڈاکٹر نے سمجھیا کو منٹت دے دی گل ہوئے گی، اے حضرت صاحب پڑھ دے جان ڈے نے سورہ ملک دی تلاوت کر دے جان ڈے نے۔ یہودی ڈاکٹر نے جلدی نال بے ہوشی والی دعائی سنگھا دیتی ہے۔ اللہ دی قسم او لوگو گل سنن والی جے، میر صاحب تے بے ہوش ہو گئے نے، اونی دیر زبان رکی نہیں جب تک سورہ ملک مکمل نہیں ہو جاندی۔ تے یہودی ڈاکٹر دے الفاظ نے کہنے لگا پاویں میں مسلمان نہیں، انہاں حالتاں دے اندر تو اڈے حضرت ترانو اگر موت آ جاندی انہاں نے قیامت والے دن اٹھنا سی تے قرآن پڑھ دے ہی اٹھنا سی۔ سبحان اللہ سبحان اللہ۔ سورہ ملک پڑھ کے سمیا کرو، ایت الکرسی پڑھ کے سوندیاں دعاواں پڑھ کے سمیا کرو، اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات درود پڑھیا کرو تے کسرت دے نال درود پڑھیا کرو۔ صوفی صاحب نے نا زور دی نماز پڑھی ہے، کہنے لگے اللہ اونی دیر میں اثر پڑھنی نہیں جب تک انہاں دا بچہ واپس نہ آ جائے گا۔ تے رب کیویں پیارے نال پیار کردا ہے، اجے اثر دی اذان ہوئی نہیں تے اللہ نے صوفی صاحب دیاں دعاواں قبول کر کے تے اونا دا بیٹا واپس مسجد وچ لے آندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ انج دی یاری رب نہ لائیے جدا فائدہ بھی ہوئے گا۔ کنج دعاواں اونا دیاں قبول ہوندیاں رہیاں نے۔ عبدالغفار صدیقی صاحب لوگ نہ آ گیا صوفی صاحب نو کہنے لگے حضرت قید پہ گیا، بارش بند ہو گئی ہے تے چلو کھلے میدان جا کے دعا کریے رب کھولو، رب بارش پا دے وے۔
تے صوفی عبداللہ صاحب کہنے لگے میرے لئے سواری منگوا لاؤ، میں دعا کرنی ہے، رب نے می پا دینا ہے، تسی بھیج دے آیا جے تے میں گھوڑی تے بہ کے جلدی تواڈے تو پہلا آ جانا ہے۔ تے کئی نا مزاق کرنے والے بھی ہوندے نے، سارے پیار کرنے والے نہیں ہوندے، وچ بیگانے بھی طنز کرنے والے بھی ہویا کردے نے۔ لے ایڈا ہی اینو دعا تے مان ہے، آندا کہ رب نے من لینی ہے، ایڈی جلدی من لینی ہے۔ خیر چلے گا دعا کرنے واسطے، کھلے میدان دے اندر ہے۔ صوفی صاحب اجے دعا کرے نہیں ڈینے تے اللہ نے رحمت دا می پا دیتا ہے۔ تے سوال کرنے والا سوال کردہ صوفی صاحب ایک گل دس دیو، تسی جیڑی بھی دعا کر دیو رب قبول کر لیندہ ہے، کیڑا عمل کر دیو جیڑے عمل دی وجہ تو اللہ دعا رد کردہ ہی نہیں، رب ضرور قبول کر لیندہ ہے۔ تے صوفی صاحب دیاں اکھاں ڈول پیندیاں نے کہنے لگے اوے اون والے ہو کوئی ایڈا وڈا تے عمل نہیں، ایک عمل میرا ضرور ہے، میری زندگی دا معمول ہے، اونی دیر میں روزانہ سوندا نہیں جب تک میں 1000 وری آقا دی ذات تے درود نہیں پڑھ لیندہ۔ روزانہ 1000 وری درود پڑھن دی برکت نال میں رب کولو جو بھی منگنا وا اللہ عطا فرما دیندے نے۔ بڑی برکت جے درود دی، بڑیاں برکتاں جے، بڑیاں برکتاں جے۔ اوے پڑھ کے ویکھیے تے صحیح، اے دے نال پیار پا کے ویکھیے تے صحیح۔ میں گل مکا لگا، عرب وچوں نا سعودی عرب وچوں ایک کلپ چلے ہے، ایک نا بندہ اللہ والا وہ جدو بھی گل کردہ ہے کسے نال، مولانا صدیقی صاحب کول بیٹھا ہے، حضرت درود دیاں بڑیاں برکتاں نے، سلفی صاحب کول بیٹھا ہے، درود دی وجہ تو رب نے بڑیاں رحمتاں کر دیتیاں نے، درود دی وجہ تو اللہ نے بڑیاں بہاراں لا دیتیاں نے۔ جدو بھی بہندہ ہے، جتھے بھی بہندہ ہے، آندہ درود دے اندر بڑیاں طاقتاں نے، درود دی وجہ تو رب نے کدی میری کانڈ لائی کوئی نہیں، رب نے رحمتاں ہی رحمتاں فرمائیاں نے۔ اے دا ایک گوانڈی ہمسایا او عیسائی مذہب دے تے انہوں ایک گل وارا کھا دی، کہنے لگا یہ جدو بھی بہندہ ہے، جتھے بہندہ ہے، جدے کل کھلوندہ ہے، جی درودیاں بڑیاں برکتاں نے، درود دی وجہ تو رب کانڈ لاندہ ہی نہیں، رب کسے میدان دے اندر ناکام ہون دیندہ ہی نہیں، ہر وقت اللہ اپنیاں رحمتاں فرما دیندے نے۔ اے آندہ ہے عیسائی بندہ جیڑا ہے نا، مسلمان اللہ والے کو لایا ہے، کہنے لگا سناؤ کیسی گزر رہی ہے؟ آندہ ہوئے اللہ والے میں اپنے محبوب پیغمبر دی ذات درود پڑھدا رہنا وا، اللہ رحمتاں کر دے رہندے نے، اللہ نے کدی مینوں ناکام ہون دیتا ہی نہیں ہے، اللہ نے زندگی وچ میری کدی کانڈ لائی نہیں ہے۔ ویکھ لو نا پھر عیسائی جیڑا نا یہود و نصارا یہ ہر دور دے اندر مسلمانہ دے مخالف رہنے، قدم قدم تے سازشاں دا جال بندے رہنے۔ یہ آندہ ہے اچھا دوسرا دن آیا نا، اے سنیارے کل گیا ہے، بہترین انگوٹھی تیار کروا دے سونے دی، اینو سنیارے نو کہن لگا انج دی انگوٹھی بنا دے جیڑی آج تک کسے نے بنائی نہ ہووے۔ انہیں تیار کروا کے نا تے مسلمان کو لایا، کہن لگا اے اللہ والے میں سفر تے چلا میں میری انگوٹھی امانت دے طور تے رکھ لے، میں سفر تو آمانگا تے تیرے کولو لے لمانگا۔
اے اللہ والا درود پڑھن والا درود نال پیار پان والا بندہ جیڑا ہے انہیں انگوٹھی پکڑ لئیے تے اے دے سائی دے سامنے کمرے دے اندر ہی الماری وچ رکھ دیتی ہے اور رات پئی نا رات پئی ہے اے جیڑا ہے سائی ہے اے موقع پا کے اے جناب رات دے اندھیرے دے اندر مسلمان دے گھر وچ داخل ہویا ہے الماری وچوں انگوٹھی نکال کے تے چلا جاندا ہے اگلا دن ہویا سمندر کنارے چلا گیا کشتی دے اندر بہ گیا ہے جدو دور چلا گیا گہرے پانی دے اندر چلا گیا نا تے اس عیسائی نے انگوٹھی سمندر دے وچ سوٹ دیتی ہے سمندر دے اندر انگوٹھی گرا دیتی ہے 2 4 5 6 دنوں دے بعد واپس آوندا ہے تے کہن لگا ہوئے اللہ والے لیا میری انگوٹھی واپس کر دے میں واپس آ گیا ماں ہن ویکھے آجے اللہ اپنے دی کانڈ لگن دیندا کہن لگا مسلمان کہن لگا ذرا بہ جا چٹ آرام کر لے سا لے لے میں کل ہی مچھلی سمندر تے کنارے گیا سا مچھلیاں 2 آندیاں نے میری بیوی بنا لگی ہے تے کھانا تیار ہو جاندہ ہے تے کھانا کھا کے اپنے گھر چلا جائیں خیر بہ گیا اجے گلاں باتاں ہو رہیاں نے تے بیوی نے سین وچوں آواز دیتی ہے اللہ والے اے میرے سرتاج جی گل سنے آجے اے مچھلی دا پیڑ چاک کیتا ہے تے ایڈی بہترین انگوٹھی نکل آئی ہے حیران رہ گیا پریشان ہو گیا تے میں الماری وچ رکھی سی الماری چ ویکھیا انگوٹھی اتھوں نظر نہ آئی خیر اے انگوٹھی اسے جگہ تے رکھ دیتی کھانا کھادا تیار ہویا کھانا کھادا تے عیسائی کہنے لگا لے آ بھائی انگوٹھی میرے حوالے کر میں انگوٹھی لین آیا کھان تے تھوڑا ہی تیرے کو لایا ماں تے رب والا اندر چلا گیا ہے وہی انگوٹھی جیڑی ہون پہلا رکھی ہے نا الماری بھی چولے آ کے تے عیسائی دے ہاتھ پکڑا دیندا ہے عیسائی حیران رہ گیا پریشان ہو گیا کہن لگا مینوں گل دس گل کی اصل وچ میں تے آساشاں دے جال بنے نے میں تے رات دیاں تاریکیاں ویلے انگوٹھی تیرے کولو لے گیا میں تے تینوں بدنام کرن دا پروگرام بنایا سی کہ تو ہر ویلے درود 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 کردہ رہنا سا کہ میں درود پڑھدا رہنا ماں اللہ رحمتاں کردہ رہنا ہے میں تے تینوں بدنام کرن واسطے اے حربہ استعمال کیتا ہے اے انگوٹھی لے آندی تے کتھوں لے کے مینوں دس تے صحیح کہن لگا ہونا کی ہے کل میں دریا تے سمندر دے کنارے گیا مچھلیاں 2 لے آندیاں نے او دے پیٹ نو چاک کیتا تے پیٹ وچوں مچھلی جناب انگوٹھی نکل آئی ہے اللہ دی قسم ہے تو اے پروگرام بنایا ہے میں درود پڑھدا رہا ہاں تیرے جان دے بعد بھی درود پڑھدا رہا ہاں اس درود پڑھن دی وجہ تو پاویں جڑے مرضی پروگرام بنا لینے اللہ نے مینوں پریشان ہونی نہیں دیتا اینی گل سن کے ہی نا عیسائی بندے نے کلمہ پڑھ لیا تے نبی دا پروانہ بن جاندا ہے درود نال پیار ہوئے نا درود نال پیار ہوئے اللہ ذل جلال اپنی رحمتاں دا نزول فرما دیا کر دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اور میرے دے قاضی ازدانی شہید بھی کہہ گیا نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق اونا دے اے دعا فرمان دے
والے رب نہ بخش جنت تینوں تے نہ تو رحمت پاویں جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاویں تے نام نبی دا سن کر مومن آ جڑے آ گئے ہو نام نبی دا سن کر مومن جو درود پہنچان دے تے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے تے درود پڑھن والے اللہ بخشے جنت تینوں آمین کہہ دیو اللہ بخشے جنت تینوں نال رسول الہی دعا منظور نورانی ملکان وچ دربار الہی ایک نا شیخ نے گل سنائی وہ کہنے لگے میرے والد محترم نا درود نال علاج لوکاں بیماراں دا علاج کردے سن درود نال جنوں ڈاکٹراں نے جواب دے دیتا ہے آخری گل سن لو تے دعا کریے جنوں ڈاکٹراں نے لا علاج قرار دے کے ہاسپیٹل چو جواب دے دیتا ہے تے مایوس ہو کے گھر آ گیا نے وہ شاید کہنے لگے 300 وری درود پڑھنا ہے کنی وری 300 وری درود پڑھ کے نا تے پانی تے دم کر کے 41 دن یہ پانی پی لو روزانہ 300 وری درود شریف پڑھ کے پانی تے دم کر کے 41 دن یہ پانی پی لو اللہ لا علاج بیماریاں تو شفا عطا فرما دیں گے اے ویکھو ہاں کر کے چلو جے نئی یقین تے آزمائی لو ہو سکتا ہے اللہ ہو کیوں سکتا ہے بلکہ اللہ درود پڑھن والے دی کانڈ لاندے ہی نہیں جے اے عمل کر کے ویکھو انشاءاللہ رب رحمتہ فرما دیں گے بیڑے پار فرما دیں گے اللہ ساڑی دنیا میں بہتر بنا دیں گے درود دی برکت نال اللہ قیامت والے دن جنت بھی دیں گے تے جنت وچ آمنہ دے لال دا پڑوس بھی عطا فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین شیخ تسی دعا کرو آجو بزرگ جڑا نات کو دعا کروانی چاہیے زندے لوگاں دا فرض ہے اور فوت شدگان دا زندیاں دے ذمے حق ہے کہ اسیں مرحومین واسطے بخشش اور رحمت دی دعا کریے پچھلے دنوں دے اندر سید محسن شاہ صاحب ناگہانی طور سے اچانک ہی اللہ نو پیارے ہوئے نے انہاں واسطے بھی دعا فرماؤ اور دوسرے مرحومین واسطے بھی دعا فرماؤ
اللہ انہاں دیاں کمیاں کوتاہیاں معاف فرمائے۔ یہ نال تمام بیماراں واسطے دعا فرماؤ، اللہ انہاں نو شفاء کاملہ عطا فرمائے۔ میرے بڑے ہی قریبی دوست جنہاں نال میرا تعلق محض اللہ دی رضا واسطے، اور اے عرصہ تقریباً 48 سال دا ہو گیا۔ سعودی عرب اج 22 دن ہوئے نے وہ وینٹیلیٹر تے نے۔ انہاں دے بیٹے دا اج ہی منوں شام دے قریب فون آیا ہے، انہاں واسطے بھی خصوصی دعا فرماؤ، اللہ میرے اس دوست نو جلد از جلد شفاء کاملہ عطا فرمائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، یا رب لک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک علی محمد وعلی آل محمد کما صلیت وبارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اللہم ادخلنا الجنة مع الابرار یا عزیز یا غفار یا عزیز یا غفار یا ارحم الراحمین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد۔ ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار۔ اللهم اغفر لنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقابل التوبات۔ اللهم اغفر لنا اللهم اغفر لنا اللهم اغفر لنا ولوالديننا اللهم اغفر لنا ولوالديننا ولأساتذتنا وللمؤمنين يوم يقوم الحساب۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا۔ اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا۔ اللهم إنا نسألك بأننا نشهد أن لا إله إلا أنت ولا إله غيرك۔ اللهم إنا نسألك بأننا نشهد أن لا إله إلا أنت لا إله إلا أنت ولا إله غيرك۔ اللهم إنا نسألك بأنك أنت الحنان أنت المنان أنت بديع السماوات والأرض لا إله إلا أنت ولا إله غيرك۔ اللهم إنا نسألك بأنك أنت الحنان المنان البديع السماوات والأرض۔ اللهم إنك عفو تحب العفو فاعف عنا۔ مولا کریم اپنی رحمت دے نال تمام مومن مرحومین نو جنت دے اندر اعلیٰ مقام نصیب فرما۔ اللہ انہاں دیاں بشری تقاضیاں دے تحت ہون والیاں کمیاں کوتاہیاں تے غلطیاں نو معاف فرما۔ اے اللہ تو رحمان بھی ہیں، اے اللہ تو رحیم بھی ہیں۔ اللہ اپنی رحمانیت دے واسطے، اللہ اپنی رحمیت دے صدقے اللہ ساڑھے سارے اندر صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے اللہ تمام بیماراں نو شفاء کاملہ عطا فرما۔ اے اللہ میرے سمیت تمام مسلمان بیماراں نو تمام قسم دیاں جسمانی روحانی بیماریاں دی شفاء کاملہ عطا فرما۔ اے اللہ اسی تیرے کولوں تیری رحمت دا سوال کرنے ہاں، اللہ تیرے کولوں تیرے غصے دی پناہ منگنے ہاں۔ اے اللہ اسی تیرے کولوں جنت دا سوال کرنے ہاں، اللہ تیرے کولوں جہنم دی گرم ہوا تی بھی پناہ منگنے ہاں۔ اے اللہ سانوں بھی نیک بنا دے، اللہ ساڑیاں اولاداں نوں نیک بنا دے، اللہ ساڑیاں اولاداں نوں ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنا دے۔
اے اللہ بے اولاد لوگاں نو نیک تے صالح اولاد عطا فرما، اور اولاد والیاں دی اولاد نو اپنے ماں با فرما بردار بنا کے انہاں دی اکھاں دی ٹھنڈک بنا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ والنجم إذا غوى